کھاندا نے عند ربہم یرزقون اپنے رب کولوں رزق بھی کھاندے نے اللہ اکبر کبیرہ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو آقا حسین پیدا ہوندے نے امام علی مقام جس ویلے پیدا ہوئے نے میرے آقا صلی اللہ علیہ وسلم نو خبر ہوئی ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم گئے نے جا کے مبارک بات دیتی ہے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فاطمہ مبارک ہوئے رب نے بیٹا عطا فرمایا اے فاطمہ مبارک ہوئے رب نے بیٹا عطا فرمایا ہے عرض کیتی آقا خیر مبارک فرمایا علی تینوں مبارک ہوئے عرض کیتی آقا مبارکہ ساریاں تو انو ہی نے یا رسول اللہ آپ دا نواسا ہے ساریاں مبارکہ آپ نو نے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اپنے جناب والا ید اللہ والے ہتھاں تے اٹھا لے آئے اپنی گود دے اندر آقا حسین نو رکھے آئے گڈی اپنے لوابے دہن دی عطا فرمائی حسینیت حسینیت بلکہ حسینیت حسینیت آنکھ دی ٹھنڈک دل دا چھے یا حسین آنکھ دی ٹھنڈک دل دا چھے آنکھ دی ٹھنڈک دل دا چھے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے گھٹی مبارک اپنا لواب دہن عطا فرمائی حضرات دی وقار کسی نو گھٹی چاچا دیندا ہے کسی نو بابا دیندا ہے کسی نو نانا دیندا ہے کسی نو جناب والا ماما دیندا ہے کسی نو حافظ صاحب دیندے نے کسی نو علامہ صاحب دیندے نے کسی نو پیر صاحب دیندے نے کسی نو سید کوئی گھٹی دے دے نا وہ لوگ سارے قبیلے وچ دسدے پھردے نے اے او پتر جنوں سید صاحب نے گھٹی دتی سی حضرات دی وقار آقا حسین نو کنے گھٹی دتی ہے نبیاں دے سردار نے سردار صلی اللہ علیہ وسلم نے گھٹی عطا فرمائی ہے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے گھٹی عطا فرمائی ہے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر فرمایا اے فاطمہ اے علی دسو دا بچے دا نام کی رکھیا جے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ فرماتی ہیں علی نو پتا ہوئے گا حضرت علی عرض کر دینے آقا سوچے آئے شبیر رکھ دوئے سوچے آئے شبیر رکھ دوئے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے فاطمہ اے علی رب کو نہ پوچھ لئیے دا نا کی رکھنا ہے فرمایا اے فاطمہ اے علی رب نہ پوچھ لئیے دا نا کی رکھنا ہے حضور صلی اللہ علیہ وسلم نے نہ فرمایا ہے آتا وہ سیدنا جبریل امین علیہ السلام جبریل امین علیہ السلام آ جاندے نے آگے عرض کیتی آقا رب آخ دے دا نا حسین رکھ دو حسین رکھ دو امام حسین دا نام جنت وچوں آیا ہے حسن دا نام جنت وچوں آیا ہے سیدہ فاطمہ زہرا دا نام بھی جنت وچوں آیا ہے اللہ اکبر کبیرہ اے پنج تن دا گھرانہ